میچ شروع ہو گیا۔ اک کنی تے شہباز آ، وچ دیکھو کھلوتا ہے سفیان جٹ اور حمزہ کالا۔ دیکھو ذرا گل کی بندی، شہباز نال ٹکر ہوئی آ، پر بہت سوہنا انک دا وادھا کردا ہویا رانا بیتا جٹ کبڈی کلب دے کھاتے چ انک دا وادھا ورتیا۔ ارسلان، ارسلان کرم سریا آ گیا کھیڈ میدان دے وچ۔ اویس، سوری، اویس، اویس، اویس آ گیا۔ کنی تے احمد اللہ جٹ، ٹیم کیپٹن، ٹیم کیپٹن۔ ٹھیک ہو گیا، تاڑی مارو یار۔ ٹیم کیپٹن the point ہو گیا، جٹ کبڈی کلب دے دو پوائنٹ ہو گئے۔ چل وی اگلی ریڈ پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ رانا صاحب اللہ توبہ کر کے پج گیا۔ سپیڈ سٹار آف پاکستان کلیم اللہ جٹ دا چنڈیا ہویا گبھرو۔ اک کنی حمزہ کالا، دوسری تے شہباز آ۔ شہباز نوں ماریا فیر ٹچ۔ دیکھو منڈے the body راج۔ نہیں بھائی، ویکھو سپیڈ منڈے دی۔ ارسلان، چل وی ارسلان دی کبڈی پے گئی آ۔ ارسلان تے اویس، چل وی ارسلان آ گیا۔ او لگ گیا کاشی وٹو دا چھوٹا بھائی، او طلحہ وٹو لگ گیا بھائی۔ دیکھو ذرا، ارسلان تے وٹو، وٹو تے ارسلان، طلحہ وٹو، ارسلان، طلحہ وٹو۔ دیکھنا پؤ گا، پوائنٹ ہو گیا جناب ریڈر دا، ارسلان the point ہو گیا۔ چل وی میاں مان آ گیا وارے تے، اوپن نمائندگی کر رہیا اس ویلے جٹ کبڈی کلب دی طرفوں۔ اک کنی تے جٹ کھڑ گیا سفیان جٹ، دوسری کنی حمزہ کالو۔ دیکھو ذرا، اوپن نمائندگی کر رہیا اس ویلے حمزہ کالو۔ دیکھو ذرا ٹچ کتنا ہوندا، بہت سوہنا بھئی ٹچ ماریا میاں مان نے، پوائنٹ the وادھا کیتا اس ویلے جٹ کبڈی کلب دے کھاتے دے وچ۔ چل وی، آ گیا محمد اویس انصاری۔ محمد اویس انصاری دی ریڈ پے رہی اے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ بلال سپا والے نال ٹکر ہو گئی آ۔ بلال سپا والا پاکستان آرمی ہو گیا جے۔ بہت سوہنا بھئی، بہت سوہنا۔ محمد اویس انصاری پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوسرے پاسے راجپوتاں دا پت، او آ گیا رانا بیتا۔ رانے بیتے دی ریڈ پے رہی آ۔ 73 کلو وزن دے وچ وی منڈے نے دھن دھن کرائی سی۔ اس ویلے دیکھو ماریا ٹچ سوہنا رکھ کے۔ او لگ گیا سفیان جٹ، سفیان جٹ۔ لیکن پوائنٹ ہو گیا بھئی راجپوت دا، پوائنٹ ہو گیا بھئی رانے بیتے دا۔ چل وی ارسلان، ارسلان دی ریڈ پے رہی اے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ ارسلان پجیا ہویا۔ چل وی ارسلان، پا ریڈ سوہنیا۔ اس ویلے کنی تے آ گیا حیدر شاہ، حیدر شاہ تے دوسری کنی والے نے ماریا ٹچ احمد اللہ جٹ نے۔ احمد اللہ جٹ ٹیم کیپٹن، سیف اللہ جٹ، او کلیم اللہ جٹ دا چھوٹا بھائی۔ دیکھو ذرا پوری چڑھائی آ منڈے دی۔ او دیکھو ہنڈے بھلاتے آ، کیہڑے پاسے آ، لیکن منڈا پہنچ چکیا اس ویلے جناب۔ پوائنٹ ہو گیا ارسلان دا۔ چل وی، آ گیا رانا صاحب دوئے پاسے۔ رانے صاحب دی ریڈ پے رہی آ۔ کہندا دل نوں سوچ وچار بڑے نیں، او پیار دے وچ آزار بڑے نیں۔ دیکھیں دھوکا دے نہ جاویں، او تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں، ایویں بھلسی یار بڑے نیں۔ اس ویلے انک دا وادھا کردا ہویا رانا صاحب اپنی ٹیم واسطے۔ چل وی دوسرے پاسے محمد اویس انصاری، اویس انصاری دی ریڈ پے رہی آ۔ آ دیکھو ذرا، one, to, three, double touch. Good judgment جناب مولوی محمد وسیم صاحب دی وسل دا فیصلہ۔ نمبر انصاری دا ہو گیا، نمبر اویس انصاری دا ہو گیا۔ چل وی آ گیا میاں مان، میاں مان دی ریڈ پے رہی اے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ سفیان جٹ آ گیا کنی تے، دوسری کنی تے شہباز کھڑا آ وچ۔ دیکھو ذرا، نہیں بھائی، اس ویلے میاں مان جی اوئے مان جوانیاں دے۔ بہت سوہنا بھائی، بہت سوہنا، پوائنٹ the وادھا کیتا اے اس ویلے میاں مان نے۔ اوپن نمائندگی کر رہیا اس ویلے جٹ کبڈی کلب دی طرفوں۔ ایہہ منڈا پکا کھیڈدا، جتھے منڈے پاؤن ہون جٹ کبڈی کلب دی طرفوں سب توں پہلا ناں اس منڈے دا ہوندا آ ریڈراں دے وچ۔ چل وی آ گیا محمد عقیل انصاری، عقیل انصاری، پوائنٹر کبڈی جیہنوں کہیا جاندا، اوہ کبڈی آ گئی آ۔ چھ چک ڈھلوں والا انصاری آ گیا، ماریا ٹچ وٹو نوں۔ بہت سوہنا پوائنٹ the وادھا کیتا اے اس ویلے عقیل انصاری نے اپنی ٹیم واسطے۔ ہن پھسنا جے میچ، ہن بھجنے جے دانے، ہن پتا لگنا آ۔ چل ہاں یارا، آ گیا رانا بھیدا، جٹ کبڈی کلب دا تیز طرار ریڈر۔ او دنیا چھوٹا شہزاد اکمل ڈوگر کہندی آ ایہنوں۔ چل بئی ڈوگرا، باہر ریڈ حمزہ کاہلوں لگا آ۔ کہندا ایداں نہیں، مینوں نہیں ایداں پھڑنا۔ بہت سوہنا بئی، بہت سوہنا۔ ایس ویلے پوائنٹ the وادھا کیتا آ رانے بھیدے نے اپنی ٹیم واسطے۔ دوئے پاسے آ گیا فیر محمد اویس انصاری۔ اویس انصاری دی ریڈ پے رہی آ۔ کہندا امب پھلاں دا موہری گنیا تاں سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، او جے نہ لگے تیلا۔ سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلہ۔ سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلہ۔ ایس ویلے رانے صاحب دا بولیا ہویا دھاوا، شہباز نوں ماریا ٹچ، کہندا نہیں، کہندا صلاح نہیں بنی۔ پوائنٹ ہو گیا رانے صاحب دا۔ راجپوتاں دے پت پوری ویڑھ کے، جیہنوں کہندے نا، ویڑھ کے کبڈی پاؤندے آ۔ ایس ویلے ساڈا بھائی محمد اویس چس کبڈی دی، ایہہ وی یوٹیوب تے چینل بنیا ہویا۔ ساڈے چیچے چیچے سدے تے ایہہ بھائی 209 توں پجیا ہویا ساڈا بھائی۔ ایہہ وی تسیں میچ دیکھ سکدے جے چس کبڈی تے۔ اودھروں گولڈ کبڈی 229، ساڈا بھائی سیدو شاہ صاحب پوری اج دی کوریج کر رہیا، جنے میچ ہو رہے آ سارے میچ تہانوں یوٹیوب تے چینل بنیا ہویا گولڈ کبڈی 229، اوتھے تسیں دیکھ سکدے جے، سارے اپلوڈ کیتے جان گے۔ چل وی، ارسلان دی کبڈی آ گئی آ۔ ارسلان، او کنی تے سیدو شاہ دا چھوٹا بھائی، او موٹر سائیکل دا جیتو، آ لگ گیا طلحہ وٹو۔ طلحہ وٹو، آ جوڑ برابر دا پے گیا جے۔ طلحہ وٹو تے ارسلان کر لیا جھولی چ۔ دیکھو ذرا، او پے گئی سانوآں والی جپھی۔ تاڑی مارو یارا وٹو واسطے۔ کاشی وٹو دا چھوٹا بھائی آ۔ جیہڑے لوک کبڈی جاندے آ، دیکھن دے، او دور تک اس منڈے دا ناں آ۔ چل وی ببر شیرا، آ گیا رانا بھیدا۔ رانا بھیدا آ گیا فیر بارے تے۔ راجپوت برادری دا مان آ منڈا رانا بھیدا، ایس ویلے پجیا ہویا ریڈ تے۔ چل وی بھیدیا، ماریا سفیان جٹ نوں۔ ایہہ بھائی ایداں ہی ہونی آ، منڈیاں دا ٹچ بہت تیار کیتا آ۔ چل وی، آ گیا محمد اویس انصاری۔ محمد اویس انصاری دا بولیا ہویا دھاوا کھیڈ میدان دے وچ۔ دیکھو یارا، کہندا شکراں تے بولدی جوانی جٹ دی، اوئے ایویں تے نہیں دنیا دیوانی جٹ دی۔ اڑب سبھا ہے نشانی جٹ دی۔ احمد اللہ جٹ لگا سیگا، لیکن پوائنٹ the وادھا کیتا بئی ایس ویلے اویس انصاری نے اپنی ٹیم واسطے۔ ادھر دیکھو، ہاں جی، ڈبل ٹچ دی منگ کیتی آ، لیکن بھائی نو ٹچ۔ تینوں لگا ہی سفیان جٹ آ۔ کہ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ ایس ویلے سفیان جٹ۔ چل وی عقیل انصاری آ گیا وارے تے۔ عقیل انصاری تے بولیا ہویا دھاوا۔ ایس ویلے ایہہ اوپن نمائندگی کر رہیا 199 کبڈی کلب دی طرفوں۔ ہاں جی، لگ گیا کاشی وٹو، اوپن نوں اوپن لگ گیا، پر پوائنٹ ہو گیا عقیل انصاری دا۔ کیا بات آ! اگلے دن رائے ونڈ میچ ہوئے، اوتھے بیسٹ ریڈر ڈکلیئر ہو کے آیا منڈا عقیل انصاری۔ اللہ پاک نظرِ بد توں بچائے۔ جیہڑا چھیویں مہینے دے وچ ویزے لگ رہے آ نا انٹرنیشنل ہون دے منڈیاں دے، اوہدے وچ سرفہرست اس منڈے دا ناں آ رہیا عقیل انصاری دا۔ چل وی، آ گیا محمد اویس انصاری۔ محمد اویس انصاری ایس ویلے بولیا ہویا دھاوا۔ اک کنی آ گیا حیدر شاہ، دوسری تے احمد اللہ جٹ، وچ کاشی وٹو دا چھوٹا بھائی۔ ہاں جی، احمد اللہ جٹ لگ گیا ٹیم کیپٹن، جتے بھائی نصیر کمبوہ مان کردے آ، لیکن پوائنٹ ہو گیا ایس ویلے بھائی اویس انصاری دا۔ چل بھئی، رانا بھیتا، رانا بھیتا، بس بھئی، بس، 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 بس۔ سپ کسے نوں لڑے تاں وس کسے نوں چڑھے۔ ٹچ بھائی ہور نوں ہو گیا سی پہلے۔ بہت سوہنا بھائی، ایس ویلے پوائنٹ the وادھا کیتا۔ عقیل انصاری دوسر کبڈی پاؤ گا، ہن دیکھیو ذرا، پورے پٹاکے پین گے۔ رانا، پوائنٹ دس ذرا کی کی ہو گیا عوام نال وی ذرا۔ ایہہ شہزادے ڈھلوں دا شاگرد آ بھا چھیکیا۔ آہ جیہڑا منڈا کبڈی پاؤن ڈیا، چھ چک ڈھلواں دا رہن والا۔ 12 تے 14، 2 نمبر دا فرق آ جی۔ جٹ کبڈی کلب دے ہیگے 14 پوائنٹ تے 12 پوائنٹ آ 199 دے۔ 2 نمبر دا فرق آ، اک جپھے دی گل آ جی۔ دیکھو یارا، ٹیماں دوناں چ شک کوئی نہیں۔ بس بھائی، بس بھائی۔ 3 نمبر دا فرق پے گیا، نمبر ہو گیا رانے صاحب دا تے پہلا ہاف ٹائم مکمل ہو گیا جی۔ ہاف ہو گیا جی، پہلا ہاف ہو گیا۔ آکھاں وارث شاہ نوں کتے قبراں وچوں بول، اج کتابِ عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، جیہڑی پٹ پٹ پاوے وین۔ اج لکھاں دھیاں روندیاں، او تینوں وارث شاہ نوں کہن۔ اٹھ بے درداں دیا دردیا، ککھ اپنا توں پنجاب۔ اج ویہلے لاشاں وچھیاں، تاں لہو دی بھری چناب، تاں لہو دی بھری چناب۔ ایس ویلے جناب شاندار کبڈی دا وڈا نظارہ، 199 ربے فخر آباد دی دھرتی تے محمد حسین المعروف بابا جی سچی سرکار دے عرسِ مبارک تے سالانہ ہاف دی عقیل انصاری پاؤن واسطے کھیڈ میدان دے وچ عقیل انصاری۔ آہ شہزادے ڈھلوں دا شاگرد آ منڈا، 6 چک ڈھلواں، سرگودھا روڈ، فیصل آباد۔ او سپاں والا لگا، کون لگا آ؟ ہاں جی، او لگا سی کاشی وٹو دا چھوٹا بھائی طلحہ وٹو، پوائنٹ the وادھا کیتا آ۔ جٹ کبڈی کلب دے کھاتے چ اک ہور انک دا وادھا کیتا آ۔ ہاں جی، رانا بیتا آ گیا، رانا بیتا۔ ایہہ کنی حمزہ کالوں، حمزہ کالوں لگا سیگا۔ ہاں جی، حمزہ کالوں دے اج لگدا بھائی سیل کمزور ہوئے آ۔ کوئی گل نہیں، ہو جی ٹائٹ۔ آہ دیکھو یار، آ گیا محمد اویس انصاری۔ او گٹ والے اللہ، او محمد اویس انصاری دی ریڈ آ۔ آہ لگ گیا طلحہ وٹو، کاشی وٹو دا چھوٹا بھائی۔ او طلحہ وٹو، لیکن پوائنٹ ہو گیا محمد اویس انصاری دا۔ چل بھئی، ادھر دیکھو یارا۔ آ گیا فیر رانا صاحب، رانے صاحب دی کبڈی۔ نمبر ہو گیا بھئی ریڈر دا، رانے صاحب دا ہو گیا۔ جٹ کبڈی کلب دے کھاتے چ اک ہور انک دا وادھا ہویا۔ اتلیاں دوویں ٹیماں تیار ہو کے کھیڈ میدان چ آ جاؤ۔ اتحاد کبڈی کلب نیا، ایہدے موہرے کیہڑی ٹیم آ جی؟ شریاں، شریاں۔ نیا تے شریاں۔ استاد بلو جی تیار کرو، عثمان پٹھان، ہوو تیاری کرو، تیار منڈیاں نوں۔ ارسلان جٹ صاحب دی طرفوں جناب میرے واسطے ایہدا ستکار آیا کمنٹری باکس دے وچ، محبتاں پیار پریتاں دا شکریہ جناب۔ ایہہ کل دے ساڈے چیف گیسٹ سیگے، اوہناں دی طرفوں جناب ہن میچ دیکھن آئے آ تے مان آیا جناب 500 روپے دا میرے واسطے، محبتاں پیار پریتاں دا بہت زیادہ شکریہ جناب۔ او جی اوئے، کیا بات آ، سفیان جٹ لگا سیگا، میاں مان۔ پوائنٹر کبڈی آ بھائی، جٹ کبڈی کلب والیاں دے، تہانوں پتہ اے نک تھلے عام منڈا نہیں آؤندا، کیونکہ حاضری لواؤن والے اوہناں کول اپنے ای بتھیرے آ۔ چل وی حیدر شاہ، او کیچ کر لیا بھائی آؤندا ای، او کیچ کر لیا۔ کہندا کالی تتری کمادوں نکلی، او اڑدی نوں باز پے گیا۔ تاڑی بندی تے کری، زوردار تاڑی مار دیو۔ حیدر شاہ سیدو شاہ دا چھوٹا بھائی، موٹر سائیکل دا جیتو ہویا بھائی جی۔ مائی مستانی دے میلے تے اس منڈے نوں سٹ لگ گئی منڈے دے۔ اللہ پاک ساڈی قوم دا سرمایہ، ایہناں نوں سٹ چوٹ توں بچاوے۔ چل وی۔ کبڈی پاؤ گا رانا بھیتا، رانے بھیتے دی کبڈی پاؤ گی۔ کہندا جنہاں پانیاں چ لہن لوکی تاریاں، او پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کرن والا ببر شیر۔ 199 کبڈی کلب دی طرفوں ارسلان پجیا ایس ویلے۔ اک کنی تے حیدر شاہ، دوسری تے احمد اللہ جٹ، وچ بلال سپاں والا۔ ہاں جی، طلحہ وٹو، کاشی وٹو دا چھوٹا بھائی لگ گیا۔ او طلحہ وٹو نال ٹکر ہو گئی آ۔ دیکھو ذرا باڈی ٹچ وجدے ہوئے، باڈی ٹچ وجدے ہوئے۔ او جی اوئے، لیکن پوائنٹ ارسلان دا ہو۔ چل وے، ایس ویلے آ گیا فیر راجپوتاں دا پتر رانا صاحب، رانا صاحب، اوئے ہوئے، اوئے چھڑپا مار کے لک چھڈا لیا منڈے نے۔ او دیکھو ذرا، تاڑی بندی اے یار، تاڑی مار دیو جٹ کبڈی کلب والو، تسیں تے مار دیو، نہیں لوکی ماردے تے نہ سہی۔ بھائی نصیر کمبوہ صاحب دی طرفوں وڈے مان دتے جا رہے آ، وڈی حوصلہ افزائی کیتی جا رہی اے پلیئراں دے۔ ایہہ بھائی جٹ کبڈی کلب دے سپانسر آ بھائی محمد نصیر کمبوہ صاحب، ایس ویلے پلیئراں دی حوصلہ افزائی کردے ہوئے۔ چل وی آ۔ ہیلو۔ چل وی، میاں مان آ گیا وارے تے۔ میاں مان دی کبڈی پے رہی اے ایس ویلے۔ میاں مان۔ پنڈ منڈے دا 193 ریوے شری والا، پاکستان آرمی نال گوڑھیاں سنگتاں منڈے دیاں۔ ایس ویلے دیکھو ذرا چارے جاپھی اگے لائے ہوئے آ، ایداں گل نہیں بننی۔ بہت سوہنا بئی، بہت سوہنا۔ ایس ویلے پوائنٹ the وادھا کیتا آ جٹ کبڈی کلب نے اپنی ٹیم دے کھاتے دے وچ۔ جی او بھائی میاں مان۔ چل وی آ گیا فیر محمد اویس انصاری۔ اویس انصاری نوں لگ گیا سپاں والا، سپاں والا۔ کہندا بھاویں لکھ دلیلاں وجن، اوئے میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، او میں نہیں مندا۔ ایس ویلے بلال سپاں والا دھن دھن کرائی آ رہیا بائی جی۔ پاکستان آرمی دا چیتا آ منڈا۔ بہت سوہنا پوائنٹ the وادھا کیتا وے بلال سپاں والے نے اپنی ٹیم واسطے۔ اگلی کبڈی پاؤ گا منڈا۔ جلدی کرو بھائی، جلدی کرو، دونوں ٹیماں آ جاؤ، مہربانی ہے تہاڈی۔ ہاں جی، رانا طاہر صاحب جناب 192 قلماں توں تشریف لے کے آئے، دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے آں بائی نوں۔ رانا طاہر صاحب جناب 192 قلماں توں تشریف لے کے آئے آ، ساڈے بھائی آ، ایہہ کبڈی دے پروموٹراں دے وچ ایہناں دا وی وڈا ناں آ۔ ایس ویلے تشریف لے کے آئے گراؤنڈ آمد تے، ویلکم کردے آں اپنے بھائی نوں، رانا طاہر صاحب جناب۔ چل بئی، آ گیا عقیل انصاری، شیر چک ڈھلواں والا۔ انصاری پج گیا بائی جی، عقیل انصاری۔ آہ دیکھو ذرا، احمد اللہ جٹ نال ٹکر ہو گئی، پچھے پچھے ہو گئے اضافی پلیئر، ٹکر وڈی ہو گئی آ۔ دیکھو ذرا چڑھائی جٹ دی، او پھڑ لیا، بس، بس، بس۔ چھڈیں ذرا، موڈھا بائی اگے ہی اوہدا ایسے وجہ توں کبڈی چھڈن ڈیا سیگا۔ پانی دیو یار گھٹ کو۔ پوائنٹ پوزیشن کی ہے جی؟ آخری دو دو کبڈیاں۔ 26 تے 16، وڈی فرق آ، وڈا باہلا ہی فرق آ۔ جٹ کبڈی کلب میچ لیڈ کر رہیا۔ ہاں جی، جٹ نال ٹکر ہوئی آ راجپوت دی۔ جٹ تے رانا، رانا تے جٹ۔ ہو گیا یار راجپوت، تاڑی مارو یار راجپوت واسطے۔ نان سٹاپ پورے میچ ہلے تک کوئی جپھا نہیں ہو سکیا اس منڈے نوں۔ جی او ببر شیرا۔ چل وی، آ گیا ارسلان۔ ارسلان آیا وی ایس ویلے ریڈ تے۔ آ لگ گیا بلال سپاں والا، سپاں والا، سپاں والا۔ آخری، آخری کبڈی اس میچ دی۔ رانا بیتا آ گیا۔ چاچا مریض حسین، ایدھر آ جا، سٹیج تے آ جاؤ، ایتھے آ جاؤ۔ کیا بات آ! چل وی رانا بیتا، او کنی تے ماریا ٹچ، منڈے نے پٹھی جیہی پاؤن دی کوشش کیتی آ، کہندا نہیں، ایداں نہیں بھائی۔ لو جی، اس طرح سماں سماپت ہو گیا۔ میچ وڈی لیڈ توں، وڈے فرق توں 205 دی ٹیم نے، جٹ کبڈی کلب نے جیتو صاحب نوں تے اوہناں دی ٹیم بائی جی اج جیتو ہوئی آ۔ ہاں جی، پہلاں وی 73 کلو وزن دے وچ۔ مڑ کے کوئی ٹیم اعتراض نہ کرے، کل ٹھیک 3 وجے ٹائیاں پے جانیاں۔ تے سارے کبڈی لوراں نوں وی سدا بائی جی، 3 وجے تسیں وی اپڑ آؤنا۔ جیہڑیاں جیہڑیاں ٹیماں جتدیاں، کل ٹھیک 3 وجے اپڑ آؤنا بائی گراؤنڈے۔ ایہہ تہاڈی مہربانی آ۔ آؤ جی اتحاد کبڈی کلب، آؤ جی گراؤنڈ دے وچ۔ ساجد گجر صاحب، آ جاؤ، تشریف لے آؤ، ٹیم لے آؤ وچ۔